تے ہن میں دعوت دے رہیا جی مہر الطاف گکڑانہ صاحب نوں، جھنگ توں تشریف لے آئے نیں، کہ تشریف لے آؤن اور اپنے کلام سنان، کوئی اک شے اپنی سانجھی کرن سارے پنجابیاں نال۔ جی آیاں نوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین گرامی اور سٹیج تے بیٹھے ہوئے ساڈے وڈ وڈیرے، فخر ایشیا، ایشیا دا مان جناب رائے محمد خان ناصر صاحب ہوراں توں اجازت لیندے ہوئے مختصر جیہی حاضری۔ نصیباں دی کہانی ہک فسانہ ہے کیویں لکھاں۔ جی مہربانی۔ نصیباں دی کہانی ہک فسانہ ہے کیویں لکھاں، ہک دو پل یا سال ہوندے زمانہ ہے کیویں لکھاں۔ ایہہ ہک دو پل یا سال ہوندے زمانہ ہے کیویں لکھاں، اور الطاف ہک جان دا قصہ کدی ہک ادھ کتاب ہوندی۔ جی مہربانی۔ الطاف ہک جان دا قصہ کدی ہک ادھ کتاب ہوندی، میری ساری حیاتی جد میخانہ ہے کیویں لکھاں۔ دوہڑا ساڈا کلچر ہے جھنگ دا۔ جینوں چن کے پنج کے وت کتے چرخے تے عرصہ ڈھیر اے۔ جی مہربانی، جی مہربانی، جی مہربانی، بٹ صاحب مہربانی۔ جی مہربانی۔ جینوں چن کے پنج کے وت کتے چرخے تے عرصہ ڈھیر اے۔ اوئے اوہدی تند تند کر کے تروڑ تاں نہیں ہن پیار دے نال اٹیر اے۔ تے چھب چاڑھ کے ہجر دے اورے تے او بے دردی نال نہ پھیر اے۔ الطاف ہڈھائیں پر کاہل نہ کر، اجاں بھگل دی ہون ای دیر اے۔ جی مہربانی، جی بڑی مہربانی، جی بڑی مہربانی۔ الطاف ہڈھائیں پر کاہل نہ کر، اجاں بھگل دی ہون ای دیر اے۔ ڈھہی دعوت تاں کوڑی دل ریاکاری نہ کر سگیا، زمانے دے تونگر دی صداکاری نہ کر سگیا۔ ڈھہی دعوت تاں کوڑی دل ریاکاری نہ کر سگیا، زمانے دے تونگر دی صداکاری نہ کر سگیا۔ پردے تے ضعیف ہک نوں جوان الطاف دسنا ہا، وڈا فنکار ہو کے وی اداکاری نہ کر سگیا۔ اور اداکار، جناب رائے صاحب، اداکار کیڈی ادا کر چھڑیندن، سب کوڑ ہوندا ہے صفا کر چھڑیندن۔ الطاف تک کے اداکاری پیار اچ وفادار مڑ وی وفا کر چھڑیندن۔ اور کچ وانگ تریڑ نبھیویاں دی تیرے تائیں دل صاف اچ پئی اے۔ پئی کیوں؟ کچ وانگ تریڑ نبھیویاں دی تیرے تائیں دل صاف اچ پئی اے۔ میں جو پچھ بیٹھاں تعویذ نما کیہڑی چیز غلاف اچ پئی اے۔ یار ایس جرم سوا کائی دس سکنا ایں جو کیہڑی بھل الطاف اچ پئی اے؟ او بہوں عرصے بعد خدا دیا بندیا تیری دس کو کاف اچ پئی۔ نہ چھوڑ کے ونج مڑ میں نہ لبھنا، بھاویں ونج کوہ قاف گلیسیں۔ ہر ذری ہک ڈنگ آئے ملک تیرے ہویا جدن خلاف گلیسیں۔ تے چلے بنسیں نت درباراں تے، چلے بنسیں نت درباراں تے، اور کر روز طواف گلیسیں۔ تیتھوں نکھڑ کے میں بہوں پندھ کر ونجنا، کتھوں دس الطاف گلیسیں۔ آخری شعر کہ پنل دی شوق آئی سہاگن سدیواں، حسرت آئی۔ پنل دی شوق آئی سہاگن سدیواں، صبح نال رساں تے شامی منیواں۔ افسوس الطاف سنیاں نہ رب لکھیاں تے شاکر میں وت کیوں نہ تھیواں۔ جی مہربانی۔